الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر. آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا راحة العاشقين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائی والسلام علیکم. حمد و درود دے بعد عاجزانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ دے اندر مولا کریم بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنہ تو دائمی پناہ عطا فرماوے. اپنے پیاراں دا صدقہ کلمہ حق بولن دی توفیق بخشے. عزیزان گرامی، ماہ رمضان المبارک شریف دا الوداعی خطبہ شریف ہے، آخری جمعۃ المبارک شریف ہے ماہ رمضان المبارک شریف دا 24 رمضان المبارک شریف ہے. اور اج دا موضوع شہادت
سیدنا مولا مشکل کشا علی کرم اللہ وجہ الکریم، چونکہ 21 رمضان المبارک شریف نو شہادت سیدنا مولا مشکل کشا علی رضی اللہ تعالی عنہ ہے، گزشتہ 3 دن قبل یعنی 21 رمضان نو اس حوالے نال انشاءاللہ العزیز فضائل و مناقب اور شہادت مولا علی دا تذکرہ میں جناب دے سامنے پیش کراں گا۔ عزیزان گرامی، مولا تعالی دا ایک قانون موت والا، اٹل اور مضبوط قانون ہے۔ ہر انسان ایک نہ ایک دنیا تو جانا ہے، مگر کچھ لوگ اس دنیا تو اس طرح جان دن کہ انہاں دا جانا کائنات دیاں کتاباں دے اتے سنہری حروف نہ لکھیا جاندہ ہے۔ انہاں ہی پاک ہستیاں دے وچوں ایک ہستی سیدنا مولا مشکل کشا علی رضی اللہ تعالی عنہ دی ہے کہ آپ دی شہادت مبارک نو بھی سنہری حروف نہ لکھیا گیا ہے، اور آپ دی مبارک شہادت دا ذکر سن کے تے عشق اور ایمان والے اپنے ایمان نو تازہ کر دیں۔ حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ سرکار دی شہادت دا ذکر اشارتاً سورہ احزاب دی مبارک اس آیہ شریف دے اندر ہے۔ حضرت سیدنا عبداللہ ابن عباس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پتریر حضرت عبداللہ، آپ فرماندن کہ 300 آیات مولا علی دے حق وچ اترین اللہ دے قرآن دیاں، 300 آیہ نزلت فی حق علی، کہ حضرت علی پاک دے حق دے اندر اللہ تعالیٰ دے قرآن دیاں 300 آیات نازل ہوئی ہیں، اور انہا مبارک آیات دے اندر ایک آیہ مبارک ہے سورت احزاب دی، من المؤمنین رجال صدقوا ما عاہدوا اللہ علیہ فمنہم من قضا نحبا ومنہم من ينتظر۔ اشارتاً شہادت علی رضی اللہ تعالی عنہ دا ذکر اس مبارک آیہ شریف دے اندر ہے۔ معنی یہ ہے کہ ایمان والے مرداں وچوں کچھ ایسے مرد جنہاں جو اللہ نال وعدے کیتے سچے، انہاں وعدیاں نو سچ کر وکھایا ہے۔ فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبًا، تو کچھ انہاں وچوں جنہاں جو اللہ نال عہد معاہدے کیتے سن سچ کر کے تے وہ چلے گئے۔ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، اور کچھ انہاں وچوں انج دے ہیں جڑے جان دا انتظار پہ کر دن بھئی ساڈی واری آئے تے اسی بھی ٹر جائیے۔ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، اشارتاً اس آیت دے اس لفظ دے اندر شہادت مولا علی دا ذکر ہے، اور اس مبارک آیت دی شرح تفسیر خود
مولا مشکل کشا علی پاک نو پوچھی گئی حضور آپ جدو کوفہ دے اندر خطبہ پہ ارشاد کر دیں، واز پہ کر دیں، تقریر پہ کر دیں، کسے سوال کیتا حضور اس آیت دی شرح اور تفسیر کیے تو مولا مشکل کشا علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا کہ آیت من المؤمنین رجال صدقوا ما عاہدوا اللہ علیہ فمنہم من قضى نحبہ، فرمایا یہ آیت میرے اور میرے چاچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اور میرے پتریر حضرت عبیدہ بن حارث دے حق وچ نازل ہوئی ہے۔ میرے چاچا حمزہ اور میرے پتریر حضرت عبیدہ بن حارث انہاں جو اللہ تعالیٰ نال وعدے حق سچ کیتے اور انہاں نو وفا کر کے وہ عہد و پیما پورے کر کے اس دنیا وچوں چلے گئے اور میں جڑا ہوں انتظار پہ کرنا ومنہم من ينتظر، اس لفظ دے اندر مولا علی فرمایا میں جڑا ہوں انتظار پہ کردا کہ وہ واری آئے تے میں بھی ٹر جاؤں۔ تو اشارتاً اللہ دے قرآن اچ مولا علی دی شہادت دا ذکر ہے سورہ احزاب دے اندر، اور صراحتاً یعنی تفصیل نال اللہ دے نبی دی مبارک حدیث ہے۔ مولا مشکل کشا علی رضی اللہ تعالی عنہ نو محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے شہادت دی بشارت پہلو عطا فرمائی سی۔ آنکھو سبحان اللہ، کونی تقریر تو بات چلے سی، توجہ ہے، ڈٹ کے آنکھو سبحان اللہ۔ قربان جاواں میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا پچھلیاں امتاں دے اندر سب نالو وڈا بدبخت او بندہ سی جس حضرت صالح علیہ السلام دی اوٹھنی دیاں کھچاں وڈیاں سن۔ پچھلیاں وچوں بدبخت او سی جنہیں حضرت صالح علیہ السلام دی اوٹھنی دیاں کھچاں وڈیاں سن۔ تے اے علی اون علی میرے امت دے وچوں سارے نالو بدبخت ہوئے گا جیڑا تیرے تالو دے اتے تلوار مار دے وے گا، تالو تیرا چیریا جانا ہے، خون دے نال آپ دی داڑی مبارک تر بتر ہو جاوے گی اور آپ دا داڑی مبارک خون دے نال آلودہ ہو جاوے گی۔ علی انہاں تکر تو دنیا تو نہیں جاوے گا جب تک تو خلیفہ نہیں بن جاوے گا۔ اس مبارک حدیث دے اندر محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے علی پاک نو پہلو شہادت دی بشارت سنا دیتی سی اور آپ دی مبارک شہادت دا تذکرہ صحابہ کرام دے اندر مشہور سی، تا کر کے میرا پاک علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جا رہے نے رستے دے اندر آپ دا جڑا قاتل سی او مولا علی نو ملیا وے، پاک علی نے فرمایا آ بندہ ہے جڑا میرے جناب سر دے اندر تلوار مار کے میرا سر چیر دے وے گا تے داڑی مبارک میرے خون دے نال آلودہ ہو جاوے گی۔ آپ دے جڑے خادم ہے سن، غلام ہے سن، انہاں عرض کیتی ہے علی سانو اجازت دے ہو اسی اس بدبخت نو ہونے ہی مار دینے ہیں۔ آپ نے فرمایا بیلی آج تسی انو مار دے ہو گے تے مڑ سانو کہیں شہید کرنا ہے، جے مارے گیا مڑ سانو کہیں شہید کرنا ہے۔ فرمایا نہیں چھڑ دے ہو اونج ہو کے رہنا جوے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم سرکار نے پہلو ہی فرما دیتا ہے۔ صدقے جامع حضرت مولا مشکل کشا پاک علی ایک وارہ بیمار ہو گئے، سیدنا صدیق اکبر اور حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال مل کے تے عیادت کرن تشریف لے گئے۔ آپ دی حالت جدوں صدیق اکبر نے ویکھی مولا علی دی بڑی پریشانی دی بات سی، عرض کیتی یا رسول اللہ علی دی حالت بڑی خراب ہے، سانو ڈر پیا لگ داوے۔ اللہ دے نبی فرمایا اے ابو بکر عمر نہیں کوئی ایسی بیماری نہیں جمی جڑی علی نو مارے، اینو اسے بدبخت نے مارنا وے، شہید کرنا وے، تال مبارک دے اندر تلوار وجنی ہے، آپ دی داڑی مبارک خون دے نال تر بتر
پڑھو جانیے میرے آقا نامدار نے پھر اس موقع تے بھی جدو علی پاک دی عیادت واسطے گئے پھر حدیث مبارک نو دورایا اور حضور دیکھ صحابی ہوئے نے حضرت فضالہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے نے میں اپنے باپ دے نال مل کے گیا ہوں مولا مشکل کشا علی پاک دی بیمار پرسی دے واسطے میرے باپ نے جدو علی پاک دی حالت ویکھی تھی وہ بھی پریشان ہو گئے کہنے لگے علی تیری حالت بڑی خطرناک پہ نظر دیئے اسی بڑے پریشان ہاں شاہ مشکل کشا علی نے فرمایا او بیلیا کوئی ایسی بیماری جمی نہیں جڑی علی نو مار دے وے میں نو اسے بدبخت نے شہید کرنا وے جدے بارے میں نو خود رسول اللہ نے دسیا وے میں انہا تکر دنیا تو نہیں جاواں گا جدو تک میں بادشاہ نہیں بن جاندہ میں خلیفہ نہیں بن جاندہ تو صدقے جاواں میرے پاک علی نو اپنے پاک نبی سرور صلی اللہ علیہ وسلم دے مبارک فرمان تے انہا یقین سی ایڈا یقین سی شاہ علی نو کہ میں کوئی بیماری نہیں مار سکتی او سی بدبخت نے جناب میں نو جناب شہید کرنا ہوئے تو صدقے جاواں ہون میرے پاک علی کئی بدبخت بدبخت سوال کر دن کہ یار اللہ دے نبی پاک جڑے ہیں نے او پاک علی نو بچا جاندے شہادت تو امام حسن حسین نو بچا لیندے اللہ دے نبی او میرا بھائی شہادت کوئی عذاب نہیں بچایا جاندہ ہے عذاب تو بچایا جاندہ ہے کسے پریشانی تو یہ تے شہادت عذاب نہیں یہ تے رحمت خدا بندی ہے محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہر وقت شہادت منگ دے رہنے کہ یا اللہ سانو شہادت عطا فرما دے خود کملی والے آقا محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے شہادت منگنی رب دی بارگاہ دے وچوں کہ یا اللہ میں تیرے رستے دے اندر شہید ہوں مڑ اٹھایا جاواں پھر شہید ہوں پھر اٹھایا جاواں بار بار میرے نالے جو ہوندہ رہ جاوے کہ اللہ دے نبی فرماؤں دے نے جڑی اے علی جڑی دعا میں اپنے واسطے منگنا وہاں اے علی اوہی دعا میں تیرے واسطے بھی اللہ تو منگنا وہاں ہن چونکہ اللہ سونے دے نبی اپنے واسطے شہادت منگ دے سن تے پاک علی واسطے بھی شہادت منگ دے سن ہن اللہ سونے دے حبیب دے واسطے میدان دی شہادت تے قدرت دے اندر نہیں سی لکھی کیونکہ اللہ دے نبی دی شایہ نشان نہیں سی اور نہ ہی اللہ نو منظور سی کہ محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی مبارک ذات کو کافر حملہ کرے اور آپ نو شہید کر کے دنیا تو لے جاوے اے رب سونے دے حبیب دی شان نہیں سی اور اللہ سونے نو بھی منظور نہیں سی لیکن علی پاک دے بارے شہادت دے بارے ہر وقت اللہ دے نبی دعا مانگ دے سن آن تو ویلا آیا ہے توجہ ہے 21 رمضان المبارک شریف نو آپ دی شہادت ہے جدو چن چڑھے ہے ماہ رمضان دا تے مولا علی انہیں باخبر رہندے سن ہر وقت انہیں باخبر رہندے سن پہلی رمضان المبارک شریف نو آپ اپنے بیٹے امام حسن دے کول جا کے افطاری کی تھی ایک دیار امام حسین پاک دے کول جا کے افطاری فرمائی تیسرے دن محمد بن عنفیہ دے کول پھر اگلا دن کسی اور بیٹے دے کول جانا یعنی ہر رات افطاری دے وقت جانا ایک دو لقمے کھانے تے فرمانا بیلیو ہو ساڑھے دن تھوڑے رہ گئے نے کدو اویلا آنا تے آسی ٹر جانا وے 21 رمضان المبارک شریف آیا آپ دی شہادت دا ماجرہ اے وے 3 بدبخت توجہ ہے خارجی سن او جنگ نہروان دے اندر جنہاں نو مولا علی نے 18,000 نو مار چھڑیا جنگ نہروان دے موقع دے انہاں دیا نسلاں وچوں خارجی نکلے 3 بدبخت انہاں جناب ایک جگہ دے اتے بیٹھ کے تے پروگرام بنایا کہ اساں جناب اکو رات دے اندر حملہ کرانگے رات دے اندر یعنی اکو رات نو تے انہاں نو جناب مولا علی مشکل کشا سرکار دے بارے
گل اے سی کہ وہ سمجھدے سن نعوذ باللہ من ذالک کہ علی پاک جڑے ہیں وہ مشرک ہو گئے. سیدنا امیر معاویہ پاک دے بارے عمر بن عاص حضور دے صحابی دے بارے انہاں خارجیاں دا عقیدہ سی نعوذ باللہ کہ مشرک ہو گئے نے. انہاں 18,000 ساڈا بندہ مرا چھڈیا ہوئے, حاکم انہاں اللہ نو نہیں بنایا تے بندیاں نو مولا علی نے بڑا چھڈیا ہوئے تے ساڈے بندے انہاں مار لائے نے. ہن انہاں 3 بندیاں نے جناب میٹنگ کیتی اکو رات دے اندر تے انہاں جناب انہاں دی ایک بڑھڑی سی او جناب اعتکاف بیٹھی مسجد دے اندر. توجہ بدبختاں دی وڈیری اعتکاف مسجد دے اندر. توجہ ہے اے تینے بدبخت اس بڑھڑی دے کول پہنچے, کہن لگے اسی آ مشورہ کیتا ہے. او کہن لگی اندے تو سونا کم کو نہیں, استغفر اللہ من ذالک. توجہ ہے اونا کہ اسی ارادہ بنایا ہے کہ انہاں تیناں نو اسی آج فلاں رات نو اسی قتل کرنا ہے, قتل کر دینا ہے. او بڑھڑی کہن لگی اندے تو سونا کم کوئی نہیں, میریاں دعاواں تواڈے نال نے. توجہ ہے او خارجیاں دی سی. توجہ ہے جڑے مولا علی پاک نال کئی جنگاں لڑیاں سن, جنہاں جنگ نہروان بھی انہاں لڑی سی, انہاں دی بڑھڑی سی تے بیٹھی ہے اعتکاف مسجد تے اہل سنت و جماعت مذہب والے او اپنی بیبیاں نو مسجد تے اعتکاف نے بٹھاندے. او بیبیاں اگر بیٹھن تو اپنے گھراں دے اندر بیٹھن. اچھا واقعی یار ہن علی دے بارے جنہاں دا ارادہ سوچے سی بدبختاں دی واقعی خارجی ایسن تا اللہ دے قرآن چاہیا کلو حزب بما لدیہم فارحون. ہر مذہب سمجھدا کہ میں سچا, میں حق تے ہاں. ہن او ویکھ لو بدبخت اے نسل کنہ دی سن خارجی. سیرت شامی سبل الہدی والرشاد فی سیرت خیر العباد نو آکھیا جاندا ہے, سیرت دی کتاب ہے امام شامی رحمت اللہ تعالی علیہ دی. آپ فرماندے نے اس بدبخت دی نسل وچوں سن کہ ایک باراں اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم مسجد نبوی شریف دے اندر بیٹھن اپنے صحابہ کرام نال حدیث مبارک دا بیان ہو رہا ہے, اور ایک بدبخت آیا انہیں جدو منظر تکیا تے او رسول اللہ دی صحبت جنا بیٹھا. انہیں حقیر جانا کہ یار اے جناب گلاں پکڑ دن میں جا کے رب دی عبادت کراں. او مسجد دے اندر جا کے نہ انہیں نماز شروع کر دیتی. اللہ دے حبیب جدو ماجرہ تکیا آپ نے فرمایا ابو بکر اٹھ جا کے نو قتل کر دے. اللہ اکبر و کبیر. ان سیدنا صدیق اکبر اٹھے قتل کرن دے ارادے نال جدو مسجد گئے مسجد نبوی شریف دے اندر داخل ہوئے ویکھیا تے او سجدہ پہ کر دے. ابو بکر سرکار ڈر گئے, گھبرا گئے کہ یار سجدے دی حالت دے اندر میں قتل کراں, ایک نماز پڑھن والے نو ہو سکتا ہے اللہ دے نبی دا جڑا حکم ہے اے جناب موقوف ہوئے تے میں جا کے دسنا یا رسول اللہ جی اللہ دے نبی کہہ دین کہ میں مار دیاں گا نماز اچھی, واپس ہے یا رسول اللہ تے سجدہ پہ کر دے. اللہ دے نبی فرمایا ابو بکر تو بہ جا, عمر تو اٹھ جا کے مار دے. عمر بن خطاب اٹھے مسجد جدو داخل ہوئے ویکھے اندر تے او قیام پیا کر دے, بڑا لمبیاں قراتاں سونیاں پیا پڑھ دے. او بھی ڈر گئے گھبرا گئے کہ ہو سکتا ہے اللہ دے نبی دا جڑا حکم ہے او دے کو حکمت ہوئے نماز تو بعد ہی مارا. گئے یا رسول اللہ تے بڑا لمبا قیام پیا کر دے. اللہ دے نبی فرمایا عمر تو بھی بہ جا, علی اٹھ. فرمایا مینوں پتہ علی جے تینوں مل گیا تو نہیں چھڈے گا. پاک علی گئے انی دیر نو بدبخت جناب مسیح تو باہر نکل گیا سی, واپس آئے یا رسول اللہ چلا گیا ہے. اللہ دے نبی فرمایا علی جی وہ آج ماریا جاندہ نا تے قیامت تک میری امت دے اندر 2 بندے لڑ دے نا, کدے فتنے نہ پینے. اے فتنے آدھا مڈ سی جی آج ماریا جاندہ قتل ہو جاندہ قیامت تک میری امت دے اندر اختلاف نہیں سی ہونا, 2 بندے آپس سے جھگڑنا نہیں سی. تے اون دی نسل وچوں خارجی چلے جنہاں دے بعد جنگاں ہوئیاں مولا علی 18,000 انہاں دا بندہ ماریا تے او نعوذ باللہ سمجھ دے سانے مشرک ہو گیا ہے, سانو نمازیاں نو قتل کر رہا تے ساڈے کول قرآن ہے تے سانو پھر مار رہا ہے. اسے دے انہاں دا انتقام سی اندر بھڑکدا. انہاں مشورہ کیتا انہاں 3 بدبخت نے جنہاں مولا انہاں آکھا جی 21 رات دے اندر آسی حملہ کریں گے. ایک کہن لگا میں علی نو جناب قتل کراں گا,
اور ایک کہنے لگا میں حضرت امیر معاویہ نو قتل کرانگا، ایک کہنے لگا میں عمر بن عاص حضور دے صحابی سن میں انہاں نو قتل کرانگا۔ مولا علی ہوندے سن کوفہ دے اندر اور حضرت امیر معاویہ پاک ہوندے سن ملک شام دے اندر، عمر بن عاص ہی ہوندے سن مصر دے اندر۔ توجہ ہے، ارادہ انہاں دا بن گیا۔ عبد الرحمن ابن ملجم اے مولا علی دا قاتل سی، ایک مہینہ پورا اپنی تلوار نو زہر آلود کردہ رہا، زہر دے اندر بجھاوے دیندہ رہا تاکہ میری جڑی تلوار ہے نا زہر آلود ہو جاوے، ماڑی جی نوک بھی لگے نا تے نعوذ باللہ علی بچ نہ پاوے۔ لیکن بھیلی ہاں کیڑی تلوار علی نو مار سکتی سی، وہ تے تقدیر والی تلوار سی۔ تو خیر 21 ماہ رمضان آیا ہے، مولا مشکل کشا علی رضی اللہ تعالیٰ عنہ دا معمول سی سرگی ویلے آپ نے کوفہ دیا گلیاں دے اندر چلنا ہے، آواز دینی الصلاۃ الصلاۃ الصلاۃ، نماز واسطے آ جاؤ، نماز واسطے آ جاؤ، نماز واسطے اٹھ جاؤ، الصلاۃ الصلاۃ دیا صداواں دینیاں نے۔ 21 رمضان المبارک شریف نو آپ اپنے گھر مبارک وچوں نکلے، امام حسن پاک نال سن اور آپ دا جڑا مؤذن سی اذان پڑھن والا ابن النباہ انہاں دا نام سی، اگے اگے ابن النباہ پیا چلدا ہے، درمیان دے اندر مولا علی نے، آخر دے اندر پیچھے پیچھے امام حسن پاک نے۔ مولا علی الصلاۃ الصلاۃ دی صداواں دیندے جا رہے نے، اٹھ پو نماز واسطے، اٹھ پو نماز واسطے۔ بولو تو صحیح یار سبحان۔ اگے جناب بدخاں آ گئیاں، بدخاں انہاں جناب شور بانا شروع کر دیتا، امام حسن پاک جا کے ہٹاؤن لگ پائے۔ پاک علی نے فرمایا انہاں نو نہ ہٹاو، انہاں نو بھی اج پتہ لگ گیا وے ساڈے جان دا، اے بھی جان گئیاں نے ساڈے جان دا وقت آ گیا وے۔ مولا مشکل کشا علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار مسجد مبارک دے اندر داخل ہوئے، مصلی تے آئے نماز واسطے، اللہ اکبر فرمائی، نماز پڑھی۔ ابن ملجم بدبخت وچ صف دے اندر کھڑا سی، تلوار دا وار کیتا وے، اسی مقام تے تلوار لگی جتھے اللہ دے نبی فرمائی سی۔ مولا مشکل کشا پاک علی اپنے جناب اپنے مصلی مبارک تے ڈگ پائے نے۔ پاک علی نے فرمایا شکر میرے مولا دا، جی میں میرے رسول فرمایا سی اوے ہو گیا وے۔ اللہ اکبر کبیر۔ نعرہ تحقیق، نعرہ غوثیہ، نعرہ حیدری۔ آپ نے فرمایا داڑھی مبارک خون دے نال آلود ہو گئی، تر بدر ہو گئی خون دے نال، اسی جگہ تے تلوار لگی۔ پاک سرکار مولا مشکل کشا علی زخمی ہو گئے۔ جناب ابن ملجم جڑا بدبخت ہے سی انہوں نسن دی کوشش کی تھی، کئی صحابیاں نو جناب انہیں زخمی کر چھڑیا ہوئے۔ ہون جناب حضور دے ایک صحابی ہی اگے ود کے چادر اوندے اتے پا کے تلے سٹ لے آوے، اتے بہ گئے، پھاڑ کے مولا مشکل کشا علی پاک کو لے کے آ گئے۔ پاک علی نے فرمایا اے میرے بیٹے حسن، اے میرا جناب حملہ کرن والا ہے، خبردار اے حسن بیٹے، اینو اجے کچھ نہیں آکھنا، اینو نرم نرم بستر تے سماوی، ٹھنڈا پانی پیواوی، جے میں اٹھ بیٹھا پھر میں نبی دی شریعت دے مطابق اینو سزا دیاں گا، جو میں کراں اے دے نال، جے پتر میں ٹر جاواں نبی پاک دی شریعت دے مطابق اینو سزا دیویں، زیادتی نہ کری، مسلح نہ کری، اے دا کن نہ وڈی، اے دے جناب مختلف اے دے ہاتھ نہ وڈی، پیر نہ وڈی، مثلا اے دی لات کھبی وڈے تے سجی باقی رکھے، ہاتھ کھبا وڈ دیویں تے سجی باں چھڑ دیویں، انج نہ کری، مسلح نہ کری۔ نبی دی شریعت دے اندر مسلح حرام ہے، انسان تے انسان جانوراں نال بھی انج نہ کیتا جاوے۔ او صدقے جاواں میرے پاک علی دے جان دے ویلے مڑ بھی نبی دی شریعت دی پاسداری۔ خیر زخم بڑا آیا سی، مولا مشکل کشا علی نو سعادت نصیب ہو گئی۔ آپ دی پیدائش بھی رب دے گھر سی، آپ دی شہادت بھی مولا دے گھر۔
آپ اپنی جان دین والے دے سپرد فرما دین دن 21 رمضان سی خیر ہن آپ نو جناب کفن دفن دی تیاری مولا علی دی ہو گئی امام حسن پاک نے غسل دیتا ہوئے باقی نبی دے صحابہ رل مل کے غسل دے کے کفن دیتا ہوئے جنازہ پڑھ دیتا گیا جتھے مولا نو منظور سی صحیح کتابہ دے اندر آیا نجف شہر دے اندر آپ دا مدار مبارک بنا دیتا گیا ہوئے بہرحال مولا علی نو جنت دے اندر پہنچا دیتا گیا ہن آپ دے قاتل ابن ملجم دا انجام سن آپ نو قصاص دے اندر بدلے دے اندر آپ نو بدلے دے اندر امام حسن پاک لے کے آئے تاکہ سزا دیتی جاوے لیکن حضور دے صحابہ نو غصہ بڑا چڑھیا سی پاک علی سرکار دی شہادت دا غم بھی بڑا سی انہاں مولا امام حسن پاک دے تو کھو کے تے جناب انہاں اگ دے اندر سٹ کے جلا دیتا ہے جلا دیتا انہاں ساڑ دیتا ہونے بدبخت جل گیا ہے سڑ گیا ہے جڑا آخدا سی میں جنت لینی ہے نعوذ باللہ من ذالک علی نو قتل کر دے گا تو میں نو جنت لب جائے گا بڑھڑی بھی دعا دیتی سی بدبخت نے لیکن انجام دنیا دے بڑھیا اگ دے اندر اس بدبخت نو جلا دیتا گیا اور اے تے دنیا دا او دا انجام سی نا آخرت دے اندر او دیاں سزاواں کتاب دا نام مناقب ابو بکر خوارزمی دے اندر ابو القاسم بن محمد فرماندن توجہ ہے فرماندن میں حج بیت اللہ تے گیا حج کرن دے واسطے میں کی تکنا مقام ابراہیم دے قریب نا بہت رش ہے بڑی بھیڑ لگی ہے بڑا جناب رش ہے حجاج کرام دا میں پوچھیا یار ماجرہ کیے مقام ابراہیم دے قریب نا رش ایک بندہ کھان لگا دور ایک راہب آیا ہے عیسائیاں دے راہب ہوندے سن اس کلمہ پڑھا ہے تے نواں مسلمان ہویا ہے تے حج واسطے آیا تے او کو جناب عجیب قصہ پہ بیان کرتا ہے مناقب ابو بکر خوارزمی ابو القاسم بن محمد فرماندن میں انہاں لوگاں دے مجمع نو چیر کے نا میں گیا وچ مجمع دے ویکھیا او جڑا نواں کلمہ پڑھ کے مسلمان ہویا سی نا راہب او کوئی گل پیا سناندا ہے کہندا کہ میں گھر چھڑ کے نہ اپنا باہر جنگل دے اندر نال ہی دریا دے کنارے میں اپنی ککھاں دی کلی بنا کے نہ اتھے میں عبادت کرنی ایک دن نا او نواں مسلمان جڑ بنے او کہندا میں اپنا سر باہر کڈیا اس ککھاں دی کلی چوتے دریا دے کنارے میں ایک پرندہ ویکھیا گرج وانگو ہل وانگو بڑا بڑا پرندہ ہے اڑ کے آیا ہے انہیں الٹی کیتی ہے انسان دے جسم دے چوتھے حصے دی الٹی کیتی انسان دے جسم دا چوتھا حصہ اس اپنے اندروں باہر کڈا ہے سٹ کے نہ دریا دے کنارے پھر اڑ گیا ہے پھر آیا ہے پھر انہیں آ کے الٹی کیتی ہے انسان دے جسم دے چوتھائی دا دوسرا حصہ پھر انہیں کڈیا ہے پھر اڑ گیا ہوئے تیسری بارہ موڑ آیا ہے پھر انہیں الٹی کیتی انسان دے جسم دے چوتھے حصے دی پھر وہ تیسرا حصہ انہیں باہر کڈیا ہے چوتھی باری پھر آیا ہے انہیں الٹی کیتی ہے تے چوتھا حصہ باہر کڈیا ہے فرمایا وہ کہندا کہ میں ویکھ رہا کہ وہ چار چوتھائیاں ایک ایک کر کے چار حصے انہیں آ کے الٹی کیتی تے اڑ گیا ہے میں تکیا کہ وہ آزاد جڑے انسان دے حصے سن نا وہ رلنے شروع ہو گئے انسان بن گیا وہ پھر وہ پرندہ آیا ہے اسی ترتیب نال انہیں کھانا شروع کیتا ہے ایک حصہ کھادا ہے چلا گیا ہے پھر آیا ہے دوسرا حصہ کھادا ہے پھر چلا گیا ہے پھر آیا ہے تیسرا حصہ پھر آیا ہے چوتھا حصہ کھا کے پھر چلا گیا ہے پھر آیا ہے انہیں آ کے پھر الٹی شروع کر دیتی اسی ترتیب نال پھر چار حصے بنے انسان بن گیا ہے اور رہب کہندہ ہے میں ماجرہ تک گے نا میں بڑا پریشان کھلاں بھئی یار ماجرہ کیے یہ ہے کون بدبخت میں اخیر انہوں پوچھیا جدو آزاد جڑے تے بڑیا انسان اور میں پوچھیا بیلیا تو کون ہے تیرے نالے ماجرہ کی چل رہی ہے تو کی کیتا ہی وہ کہنے لگا نہ پوچھ میں بدبخت میں علی دا قاتل ہاں ہائے ہائے ابن ملجم میرا نام ہے تے میں قیامت تک
اللہ تعالیٰ میرے واسطے سزا مقرر کر کے رکھی ہے، قیامت تک میرے نال انج ہوندا رہنا ہے، اگلے جہنم دے عذاب تے وکھرے یہ سزا مینوں قیامت تک ملدی رہنی ہے، پرندے میرے ایویں میرے نال کردیا رہنا ہے۔ اور ریب دسدا ہے میں اپنی او ککھاں دی کلی چھڈی، چھڈ کے تے میں باہر نکلا، جنگل چھڈیا، میں لوگاں دے وچ آیا، میں انہاں نوں پوچھیا یارو کوئی نواں عجیب ماجرا کوئی حادثہ پیش آیا ہوئے انہاں دناں دے اندر؟ انہاں مینوں دسیا ہاں ایک ماجرا پیش آیا ہے، حادثہ پیش آیا ہے، ساڈے نبی پاک دے داماد مولا مشکل کشا علی رضی اللہ تعالی عنہ سرکار نو شہید کر دیتا گیا ہے۔ اور ریب کہندا میں جدو یہ گل سنی تے میرے دل گواہی دیتی جڑا نبی سچا ہے، نبی دا داماد علی بھی سچا ہے۔ میں اوتھے کلمہ لا الہ پڑھیا، پڑھ کے حج دے دن سن تے میں ہن حج بیت اللہ واسطے کعبے آ گیا ہوں۔ اور میرا بھائی آخر وہ جی اللہ دا قرآن فرماندا بس کوئی نہ کوئی انسان نو دھوکھا تے لگدا ہے نا، ہر جماعت سمجھ دے کلو حزب بما لدیہم فارحون کہ اساں سچے ہیں، ساڈا مذہب سچا ہے۔ تو میرا بھائی اس بدبخت دا انجام جڑا مولا علی دا قاتل سی دنیا دے اندر آگے جلایا گیا، پھر جناب اگے ہمیشہ قیامت تک دا عذاب انہوں پرندہ کھا رہے ہیں، الٹی کر رہے ہیں، جہنم دے عذاب بتھیرے او دے واسطے پائیں۔ لیکن اللہ تعالیٰ جڑی شہادت والی عظمت اور شان ہے وہ مولا مشکل کشا نو عطا کر دیتی۔ ہاں جی یہ شہادت جڑی ہے نا یہ عظیم مرتبہ اور رتبہ ہے اسلام دے اندر، جن عشق دا بھار ازل تو چکیا ہوئے نہ تے وہ پھر قربانیاں تو ڈر دیں، ہاں جی تے نہ ہو جناب کسے پریشانی تو ڈر دیں۔ تا مولا علی جدو صحابہ فرمان دیں نا اللہ دے نبی تو سنیا کہ علی تینو شہید کیتا جانا ہے، علی کدے بھی غم زدہ نہیں ہوئے، پریشان نہیں ہوئے، ہمیشہ تیار ہی رہندے سن۔ ساڈا پیر باؤ بھی بولے آکھو سبحان اللہ۔ سلطان فرمایا عشق محبتی دریا دے اندری آتے تھی مردانہ تریے ہو جتھے پونی غضب دیا لہراں قدم اٹھائی دریے جھڑ جنگی آتے بلائی بیلے ویخ ویخ نہ ڈریے ہو نام فقیری تدائی تھیندا جد وچ طلب دے مریے میرا بھائی یہ شہادت مولا پاک علی دا یہ جڑا قصہ سی تذکرہ وہ میں جناب دے سامنے پیش فرمائے۔ آخری جمعۃ المبارک ہے ماہ رمضان شریف دا، اللہ سونے جنہ مسلمانہ روزے رکھے قبول فرمائے، باقی روزہ دی توفیق ہمت دے وے۔ صدقہ جڑا فطرہ ہے 2.25 کلو گندم 2.25 کلو گندم انہاں دا پیسہ مثلا جڑا